صاحب قلم قبیلہ ساریاں دا میں مشکور ہاں کہ ایہہ جیہڑیاں سنگتاں رلائیاں نیں تے زیارتاں کرائیاں نیں بندیاں دیاں اک دوجے نوں۔ بہت مہربانی۔ تقسیم ہو گیا جو بیٹا امیر کا۔ واہ جی واہ۔ تقسیم ہو گیا جو بیٹا امیر کا، ہاتھوں پہ ناز دیکھا لاشہ صغیر کا۔ تقسیم ہو گیا جو بیٹا امیر کا، ہاتھوں پہ ناز دیکھا لاشہ صغیر کا۔ کیسے اٹھا کے لایا بیٹے جوان کو، کتنا بڑا جگر ہے مولا شبیر۔ کیا بات ہے، کیا بات ہے ناز صاحب، کیا بات ہے، بہت خوبصورت۔ تقسیم ہو گیا جو بیٹا امیر کا، ہاتھوں پہ ناز دیکھا لاشہ صغیر کا۔ کیسے اٹھا کے لایا بیٹے جوان کو، کتنا بڑا جگر ہے مولا شبیر۔ بھائی ناز، کنہاں دی اکھیں چ حیا۔ جی، بسم اللہ۔ بھائی صابر علی صابر دا حکم، انہاں دی تعمیل کردے ہویاں۔ ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھیں چ حیا۔ ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھیں چ حیا وی ہوندن۔ کسے دے سر تے تاں وسدی پئی اے، او کئی تاں صاحب وفا وی۔ سائیں ناز ناویں حیاتی لا کے، کٹا کے بازو وفا کریندے۔ سارے یوسف دے بھائی نہ سمجھیں۔ سارے یوسف دے بھائی نہ سمجھیں، عباس کے بھرا وی ہوندے نیں۔ واہ بھائی واہ۔ روضہ مبارک تے وی ایہہ شعر کھلوتا۔ ایہہ شعر جناب میں مولا غازی عباس سنیندا گتے ہن تائیں۔ اتھے میں پڑھ کے آیا۔ کیا بات ہے۔ مختصر جہی ڈیوٹی۔ بھائی عبدالرحمن، رنگ بدلے، سخن کوڑے۔ ہائے، ہائے، ہائے۔ رنگ بدلے، سخن کوڑے، پئے جگ نوں سکھاندے ہن۔ ہاں، پئے جگ نوں سکھاندے ہن۔ رنگ بدلے، بھائی لطیف صاحب، سخن کوڑے، پئے جگ نوں سکھاندے ہن۔ واہ۔ قتل ہو گئی وفا شودی، ودے جذبے بکاندے ہن۔ سائیں، انا غربت مٹا چھوڑی، انا غربت مٹا چھوڑی، بھرم وک گئے غریباں دے، اتھے ہن ناز بندیاں دے، عقیدے پئے وکاندے۔ کیا بات ہے حاجی صاحب، بہت خوب، 14 میں۔ اتھے ہن ناز بندیاں دے، عقیدے پئے وکاندے ہن۔ کیا بات۔ بابا زمانہ جھک کے سلام کردا اے، بخت جے تائیں نال ہوندا اے۔ شاباش۔ واہ، واہ، واہ۔ زمانہ جھک کے سلام کردا اے، بخت جے تائیں نال ہوندا اے۔ خدا توں ڈر کجھ خدا دے بندیا، عروج نوں وت زوال۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ کہ شراب پیون حرام ہویا، کہ میں وی آہنا تے توں وی آہنا۔ جے لہو غریباں دا روز پیویں، توں ایہہ تاں دس او حلال ہوندا۔ جے لہو غریباں دا روز پیویں، توں ایہہ تاں دس او حلال ہوندا۔ ایویں دو شعر غزل دے نال کہ سوچ کے کر فیصلے، کیتے ابالے ٹھیک نہیں۔ واہ، واہ۔ بھائی واصف، جی، جی۔ سوچ کے کر فیصلے، کیتے ابالے ٹھیک نہیں۔ واہ، واہ۔ رب کجیندا ہے عیب ہر دے، کرنے بھالے ٹھیک نہیں۔ واہ، واہ، واہ۔ حاجی صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ سوچ کے کر فیصلے، کیتے ابالے ٹھیک نہیں۔ رب کجیندا ہے عیب ہر دے، کرنے بھالے ٹھیک نہیں۔ واہ، واہ۔ تے دے جو چھڈیاں آفتاب، دے جو چھڈیاں دیس تے ہن رب تینوں سرداریاں۔ دے جو چھڈیاں دیس تے ہن رب تینوں سرداریاں۔ وسدے ولدے ویہڑیاں چوں لوک اجالے ٹھیک نہیں۔ واہ، واہ جی واہ۔ بھائی عاقب۔ بسم اللہ۔ ہک پڑی دے بدلے کھوویں روٹیاں بالاں دیاں۔ ہک پڑی دے بدلے کھوویں روٹیاں بالاں دیاں۔ اوئے بھکھے رکھ کے بال کہیں دے اپنے پالے ٹھیک نہیں۔ تے منہ چوں کڈھیاں ہوئیاں گلاں او پرائیاں جاندیاں۔ راز اپنے نہ توں کر کہیں دے حوالے ٹھیک نہیں۔ تے سائیں گھنگرو بنھ کے جئیں نچایا ای، کہیں دی او دھی بھین ہے۔ گھنگرو بنھ کے جئیں نچایا ای، کہیں دی او دھی بھین ہے۔ مر گئی غیرت تیری بھکھ دے مکالے ٹھیک نہیں۔ سچائی۔ تے اکھ چرا کے سر نوا کے بھوئیں تے لیکے مار نہیں۔ اکھ چرا کے سر نوا کے بھوئیں تے لیکے مار نہیں۔ ناز نت میں ویہدا رہناں تیرے چالے ٹھیک نہیں۔ ویہدا رہناں تیرے چالے ٹھیک نہیں۔ صحیح آ گیا۔ ایہہ ٹھیک آ۔ لدھ گئے دور ترنجڑاں دے۔ تے چرخے دیاں گھوکاں کتھ ہن؟ کیا بات۔ واہ جی واہ۔ اکا لدھ گئے دور ترنجڑاں دے، چرخے دیاں گھوکاں کتھ ہن؟ شاباش۔ تے ودا ہوونا پیو دے ویہڑے چوں، او ڈولیاں کوکاں کتھ ہن؟ شاباش۔ تے واقعی نہیں چھڑدے بیلیاں وچ، ونجھلی دیاں ہوکاں کتھ ہن؟ کتھ ہن؟ واہ۔ تے ٹھل پونا کچیاں گھڑیاں تے او ناز معشوقاں کتھ ہن؟ کیا بات۔ بڑی لوڑ ہے۔ او کدے گئے دور ویراگاں دے، تے او کدے گئے وقت وفا دے۔ او کدے گئے، او کدے گئے وقت وفا دے۔ تے جداں سچ دیاں جوگاں جٹدیاں ہن، کھوہ واہنے شرم حیا دے۔ تے جنہاں صدق دی فصل پکاونی ہا، ہاں۔ بندے کدے گئے ناز خدا دے۔ او جداں سچ دیاں ڈھیریاں باہندیاں ہن، میرے اللہ وقت ولا۔ ولا، شاباش۔ حیاتی ہوئے۔